اوئے ہوئے، واہ میرے سوہنے مالکا، کنی کو ڈھیر۔ میں آلوآں نال ای روزے رکھساں تے آلو ای پکا کے تے روزے چھڈساں۔ کائی شے وی گھر وچ کوئی نہیں ہیگی۔ جانی آں میں کسے دا ترلا لینی ہیگی آں، جے کوئی کم بن جاوے۔ ریڑھی آلا وی جیہڑا نا ایڈا آلسی سی بھئی تھوڑا جیہا توں وی اگاں سٹ چا، سانوں اوہ ڈبل وقت پے گیا بھئی کرایہ بھرے دا فائدہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال سلی بھرا؟ ٹھیک آ سلی بھین، توں سنا، خیری آئی ایں؟ بس سلی بھرا، تینوں کی دساں، روزے رکھنی ہیگی آں تے گھر وچ کوئی شے نہیں ہیگی۔ تے میں آکھیا سلی بھرا کول جانے، اوہناں 2 کلو آٹا ہی دے چا۔ او ہو ہو ہو، توں آئی تاں ہے پر بڑے بھیڑے وقت تے آئی ایں۔ سوانی میری گئی ہوئی پیکیاں تے، تے گھر کوئی شے وی کونی۔ جدوں گئی ہے تے ہر شے مکی ہوئی ہے تے میں لیاندی کوئی نہیں۔ تے میں تاں کھانا آودی ماسی ولوں روٹی، صبح روزہ وی اودوں رکھنا تے چھڈدا وی اودے ہی ہے روزہ۔ چلو۔ تے جے ہوندا تے میں لازمی دیواں سو چا۔ چلو کوئی نہیں۔ تے اک منٹ ٹھہر۔ پیسے وی میرے کول ہن کوئی نہیں، نہیں تے میں چلو کوئی 500 دیواں سو چا۔ آ 10 کہ 20 روپیے ہن بس۔ کوئی گل نہیں پاؤ۔ مینوں تاں بڑا دکھ پیا لگدا ہے بھئی آ جیب وچ روپیہ وی کوئی نہیں۔ چلو اینوں کوئی 4 آنے دے چھڈاں سو۔ چلو، اللہ تاں ویہندا ہی پیا۔ میں ہن جاواں؟ ہن توں جا، توں راٹان دی کری، اوتھے گلاں تے نہ بہہ جاویں، جا اگاں۔ مینوں لگدا قصائی گوشت وی چیڑا چا دتا، پکن والے پاسے نہیں پیا ہوندا۔ گھنٹہ اک رہ گیا افطاری چ۔ لے، آ غلام علی لگائی نے، میرا سر اتھے کھادی رکھسی دا۔ السلام علیکم۔ اسلم، سنا کی حال؟ وعلیکم السلام۔ ٹھیک آ سلی، توں سنا؟ میں وی ٹھیک ہیگی آں۔ اسلم، میں نا روزے رکھدی ہیگی آں تے میرے کول وسائل کوئی نہیں ہیگا، 20 سیر دانیاں دا دے چا۔ بی بی، میرے تاں آپ کول شے کائی نہیں ہیگی، میں تینوں کتھوں 20 سیر دیواں چا بھلا؟ چلو، ذری کو سالن دی دے چا۔ ایہہ سالن نہیں ہیگا ایہہ۔ ایہہ تاں میں پانی ابالدا پیا، پیر دھونے نا وے نہیں، گٹیاں توں میل نہیں لاہندی پئی آئی۔ تماشا پھڑیا ہویا بھئی بیواہ تے، ہن میں اتھے بیواہ واسطے ہر شے لئی بیٹھا، اگلی گل طرح۔ اے ڈول نہ ہر شے، غلام علی، ڈولی نہ، اتاں اٹھ نا، اتاں اٹھ، اتاں اٹھ۔ آ وے دیا حال دھپ تے کی کیتی کھڑا دا۔ آ ہن نہ چھیڑیں، کچھ ہے بننا، آ مشین ہتھ چ وج جانی ہے جی۔ اور آ ایدے اتھے آ جا نا ددولے دے۔ ہن آدی امی کول جانا ای؟ نہیں جانا؟ میرے کول؟ چلو ٹھیک۔ او ماریا، اے اٹھ بہو یار، ادھا پونا گھنٹہ رہ گیا، کوئی افطاری دا کر انتظام۔ اچھا۔ اٹھ جا، اٹھ جا، ٹائم تھوڑا ہے۔ ہالے باہر دھپ بہت زیادہ ہے۔ پونا گھنٹہ صرف ٹائم ہے۔ ہیں؟ اینا ٹائم ہو گیا؟ عصر دی نماز پڑھ کے کافی دیر ہو گئی، میں آ گیا۔ اچھا، کردی۔ توں کوئی نہیں پڑھی نماز؟ نہیں، میں اتھے موبائل تلاوت سندی سندی سوں گئی سی۔ اچھا چل اٹھ جا، افطاری دا انتظام کر۔ ہائے۔ اج روزے نال نا دا ہائے جسم پورا ترٹدا پیا۔ اصل تاں جیہڑا سویرے دہی نہیں نا کھادی سحری وچ، تاں کر کے روزہ زیادہ لگ رہیا ہے۔ آئے، اج تے اک طبیعت خراب ہوئی کھلی، اتوں روزہ لگیا کھلا۔ برتن صبح ہی مانج لیندی، ٹھنڈے ٹھنڈے ٹائم۔ السلام علیکم ددرانیے۔ وعلیکم السلام۔ آکو بیٹھا ہے جی؟ بیٹھا تے ہے آکو، پر مینوں ایہہ دس، توں دروازہ نہیں کھڑکا کے آ سکنا؟ بس ددرانی جی، غلطی ہو گئی ہے میرے کول۔ اندر بیٹھا۔ ٹھیک ہے جی۔ چک کے آندے نے منہ ایویں، نہ پچھدے نے دسدے نے۔ اینی میل انہاں چ پونیاں چ ہوئی پئی۔ السلام علیکم چدھرانی۔ وعلیکم السلام۔ کی حال چال ہے؟ شکر اللہ پاک دا۔ چدھرانیے، میں تہاڈے لے تاں آئی ہیگی آں، میں روزے رکھنی آں تے راشن کوئی نہیں۔ میں کی کراں، راشن نہیں ہے تاں؟ میں ایتھے دکان پائی ہوئی، مینوں آ کے دس رہی ایں؟ اوتھے دکان توں جا کے لے۔ چدھرانیے، میں روزے رکھنی آں، جے تسی کوئی تھوڑا جیہا تعاون کر دیو تے تہاڈی نیکی اے۔ توں مینوں ایہہ گل دس، توں ہٹی کٹی ایں، اگے توں ٹر پئی ایں، میری مدد کر دیو، مینوں راشن دے دیو۔ توں آپ کم کار نہیں کر سکدی؟ روزے رکھنی تے میرے تے کیہڑا احسان کرنی ایں؟ سارے ہی رکھ رہے نیں۔ او بے وقوف عورت آ، منہ تیرے روزہ، کس طرح دے نال گل کر رہی ایں؟ کوئی شرم حیا نوں ہتھ مار۔ آ توں مینوں ایہہ دس، گھر آیاں نال اس طرح گل کری دی ہوندی اے؟ توں ایہہ دس مینوں، جے اوہ تیرے بوہے تے منگن آ ہی گئی اے تے اللہ تعالیٰ دا شکر ادا کر۔ اللہ تعالیٰ تینوں دین والا بنایا، لین والا نہیں بنایا۔ جے اک ہور گل سن، ایہدی جا تے توں ہوویں تے کی کریں ہا؟ او تسی مینوں نہ سمجھاؤ، اوہدے ہتھ پیر سلامت نیں، کم کار نہیں کر سکدی؟ توں رب دے راہ تے دینا یا ہتھ پیر نوں دینا ای؟ میری گل سنو، بالکل ٹھیک ٹھاک اے، لنگڑیاں لولیاں نوں دیئی دا، ایہہ صحیح سلامت اے، ایہنوں ہن لگدا پیا۔ اسی جے روزے رکھ رہے آں، ساڈے کیہڑے کم اے جے غریباں دا خیال نہیں کرنا تے؟ آکو بھرا، تسی میری پروں نہ لڑو، میں وگ جانی ہیگی آں۔ او گل سن بھین کوثری، اسی لڑدے کوئی نہ پئے، میں صرف اوہنوں سمجھا رہیا کہ توں ساڈے بوہے تے آئی ایں نا، تے تیری امداد کرنا ساڈا حق بندا۔ ایہنوں اس طرح نہیں کرنا چاہیدا تیرے نال۔ آ چدھرانی، گل سن توں میری، میرا حق نہیں بندا اج ایتھے گل کرن تے، پر میں مجبور آں، مینوں بولنا پے گیا۔ ایہہ کوثری ہیگی آ اوتر نکھاتر، اونی بددعا لنگڑے لولیاں دی نہیں لگدی جنی اوتر نکھاتر دی لگدی اے۔ ہاکو، مینوں ساری سمجھ آ گئی، مینوں معاف کر دے۔ میں گدڑی تیرے بوتھے والی، اوہدے کولوں معافی منگ۔ کوثری، مینوں معاف کر دے، مینوں نہیں پتا سی توں اینی مجبور ایں تے بے سہارا ایں۔ معاف کر دے۔ گل سن نا میری، ساڈے گھر کیہڑی کمی اے؟ اللہ دتا سارا کجھ ساڈے گھر اے۔ تے جیہڑا راشن پانی اپنے واسطے لے آندا اے نا، اوہ توں ایہنوں دے دے، میں تے نواں لیا دیاں گا۔ ٹھیک ہو گیا۔